تیروں کے درمیان بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجدہ عونا لکا فی النوائب کل ہم و غم سینجلی بے علی بے علی بے علی اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ ولیاً و حافظاً و قائداً و ناصراً و دلیلاً و عینا حتی تسکنہ ارضک طوعاً و تمتعہ فیہا طویلا اللہم یا ملین الحدید لداؤد علیہ السلام افعل بنا ما انت اخلو ولا تفعل بنا ما نحن اخلو یا رب الحسین علیہ السلام بحق الحسین علیہ السلام اشف صدر الحسین علیہ السلام بظہور الحجت القائم اللہم صلی علی محمد وآل محمد ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بالقاسم محمد اللہم صلی علی محمد وآل محمد وعلی آلہ الطیبین الطاہرین المعصومین ولعنت اللہ علی اعدائہم اجمعین اما بعد قال سبحانہ وتعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم الم یجدک یتیما فآوی ووجدک عائلا فاغنی صلوات اللہم صلی علی محمد وآل محمد خداوند کریم حضرت امام حسین علیہ السلام دی عزت اور عظمت صدقے تمام مومنین اور مومنات دی ماہ رمضان دی خدا عبادات قبول فرمائے اور خدا ماہ رمضان دی نیک ساعت تو مزید فائدہ حاصل کرن دی توفیق عطا فرمائے اور بالخصوص جس دعا دی ہر وقت ہر لمحہ ضرورت ہے کہ خدا بند کریم بقیت اللہ حضرت امام زمان علیہ السلام دے ظہور تعجیل فرمائے چونکہ 10 ماہ رمضان ہے تے اس دی نسبت نال میں قرآن مجید دی ایک آیت جناب دے سامنے تلاوت کر چکا وہ اللہ کے جس نے کدی بھی کسی نو احسان نہیں جتلایا کہ جو سارے جہان نو پال بھی رہے رزق دے رہے دولت دے رہے نعمتاں دے رہے لیکن وہ کدی کسی نو دیکھے جتلاندہ نہیں اس اللہ نے قرآن مجید اپنے سب تو بڑے نبی نو 2 احسان یاد کروائیں سورہ زحا دے اندر ارشاد فرما رہے بسم اللہ الرحمن الرحیم الم یجدک یتیما فآوی میرا حبیب تم یتیم تھے اور ہم نے تمہیں پالا تھا یتیم تو ہوں اور اللہ فرما رہے میں تے کو پالے اور پھر دوسرا احسان بھی اللہ نے یاد کروائے وواجدک عائلا فاغنا کہ میرا حبیب تو غریب ہے تنگ دست ہے اور میں اللہ نے تینوں
دولت عطا کی تھی۔ خدا ارشاد فرما رہے کہ میرا حبیب مشکل حالات عالم یتیمی ہے تیری پرورش کرنے والا بھی میں اللہ ہاں، اور تینوں دولت عطا کرنے والا بھی میں اللہ ہاں۔ یعنی واضح طور تے خدا قرآن نے ارشاد فرمائے دولت بھی میں ہی دیتی ہے اور پرورش بھی میں کی تھی۔ لیکن اگر مسلمان تاریخ اسلام غور نال پڑھے تو تاریخ اسلام دا ورک مسلمان دا دامن جھنجھوڑ کے آگسی کہ جو پالدہ ریا ہے اس دا نام حضرت عمران ہے، اور جس نے دولت عطا کیتی ہے اس دا نام جناب ختیجۃ الکبریٰ ہے۔ پالن علی ذات اللہ دے میں ہاں، لیکن قرآن مجید اللہ دے میں پالیا تاریخ آدھی ابو طالب نے پالا۔ اللہ دے دولت میں دیتی، تاریخ آدھی دولت دینے والی جناب ختیجۃ الکبریٰ۔ چونکہ موضوع حضرت بی بی ختیجۃ الکبریٰ ہے، اور یہ دو شخصیتاں ایسی ہیں کہ جنہاں دا احسان رسالت ماب تھے۔ انہاں دونوں شخصیتاں دا احسان پیغمبر خدا تھے۔ چونکہ نبی ہے اس دا تو احسان ظاہراً نبی تے نہیں، احسان اللہ تھے۔ اور اگر سورہ رحمان پڑھو تو اللہ ارشاد فرما رہے حل جزاء الاحسان الا الاحسان، کہ میں احسان دا بدلہ احسان اچلا دینا۔ ابو طالب اور ختیجہ تہاڈا احسان میرے نبی تے نہیں، بلکہ تہاڈا احسان ہے میں اللہ دی ذات تے، اور میرا طریقہ کار ہے کہ میں احسان دا بدلہ احسان اچلا دینا۔ ابو طالب اور ختیجہ تسا احسان میرے نبی تے نہیں، تہاڈا احسان میں اللہ تے۔ حضرت ابو طالب تے جناب ختیجہ نے کہا کہ مالک ساڑھے احسان دا بدلہ احسان اچ کیویں لا سے؟ تو اللہ فرمایا کہ میرے کول دو عہدے بچ گئے، ایک عہدہ عصمت تے ایک عہدہ امامت۔ میں اللہ یہ چاہنا کہ ایک نو عصمت دیواں ایک نو امامت دے دے، ایک نو عصمت دیواں ایک نو امامت دے۔ تو دونوں ہستیاں نے ہاتھ جوڑ کے کہا کہ مالک پھر کس طرح تقسیم کر سے؟ تو اللہ فرمایا کہ جس نو میں امامت دے سا انہوں میں بیٹا عطا کر سا، اور جس نو میں عصمت دے سا اس نو میں بیٹی عطا کر سا۔ پھر میں اللہ خود نکاح خان بن کے اس دے بیٹے دا اس دی بیٹی نال نکاح پڑھ دے سا، امامت بھی اسے گھر آ جا سی اور عصمت بھی اسے گھر آ جا سی۔ اور اللہ نے اسے شان دے بدلے دے اندر حضرت ابو طالب نے امامت دیتی، علی جیسا بیٹا، اور جناب ختیجۃ الکبریٰ نو عصمت دیتی، جناب سیدہ جیسی بیٹی عطا۔ حضرت ابو طالب دی جو خدمت ہے چونکہ وہ 42 سال ہے، وہ میرا موضوع نہیں، اس پاس سے میں جانا نہیں چاہتا۔ موضوع ہے جناب ختیجۃ الکبریٰ، ملکۃ العرب، نور عصمت دی امینہ، پیغمبر دی 9 بیویاں من لو، 11 من لو یا 13 منو یا 15 یا 17 جتنی بھی من لو، یاد رکھنا رسول دی ہر بیوی وہ مومنہ دی ماں ہے۔ کیا کہنے جناب ختیجہ تو معصومین دی ماں ہے۔ حضور دی ساری ازواج امہات المومنین ہیں، اور جناب ختیجۃ الکبریٰ اے ام المعصومین۔ اور پیغمبر خدا دی دوسری ازواج اور اس بیوی ایک فرق اور بھی ہے کہ رسول دی ساریاں بیویاں رسول اللہ تو کچھ لین واسطے آئیاں، چلو کچھ بھی مل جائے، چلو کچھ بھی مل جائے، چلو کچھ مل جائے، یعنی وہ سب کچھ پیغمبر تو لین واسطے آئیاں۔ کیا شان ہے حسین تیری نانی دا، وہ ساریاں لین واسطے آئیاں، ختیجہ ہر شے محمد نو دین واسطے آئی، وہ ساریاں رسول اللہ تو لین واسطے آئیاں۔ اور جناب ختیجۃ الکبریٰ یہ سب کچھ رسول نو دین واسطے آئی۔ اور ایک اور فرق بھی ہے کہ پیغمبر خدا مسجد والے پاس جانے ہیں اور رسول دے حرم، رسول تو پوچھتے ہیں کہ آپ کہاں جا رہے ہیں؟ حضور نے فرمایا مسجد۔ تو پھر وہ حرم رسول نو آدھی آئی مسجد جاؤ، اور اگر جبرائیل آ جائے تو جبرائیل نو آکھنا کہ میرا فلاں حرم کہہ رہا ہے، میرا سلام اللہ تک پہنچا دو۔ انہاں دی خواہش ہوندی ہے کہ ساڈا سلام اللہ تک پہنچ جائے۔ مسلمانہ دی کتاباں بھریاں پئیاں، مکتب تشیع دی کتاباں بھریاں پئیاں، انہاں دی خواہش ہے کہ ساڈا سلام اللہ تک پہنچ جائے۔ اور 9-10 دفعہ جبرائیل نے آ کے پیغمبر نو آکھے اللہ کہہ رہا ہے میرا سلام ختیجہ تک پہنچا دو۔
انہاں دا سلام اللہ تک پہنچ جائے اور اللہ اپنا سلام جناب ختیجۃ الکبریٰ تک پہنچا. وہ ساریاں لین والیاں ہن، یہ ہر شے محمد مصطفیٰ نو دینا. اور رسالت ماں دی ہر بیوی عزت ماں بے، عظمت ماں بے، چونکہ قرآن مومن دی ماں دے تو پھر ساڑھے سار دا تاج ہے، ساڑھی ماں ہے. لیکن ہر ماں چ بھی فرق ہے. پہلا فرق میں دس چکا، وہ مومنہ دی ماما، یہ معصومین دی ماما. دوسرا فرق کیا ہے؟ وہ لین والی ہیں، یہ سب کچھ دین والی. تیسرا فرق یہ ہے وہ چاہدی سلام اللہ تک پہنچا اور اللہ جناب ختیجہ تک اپنے سلام پہنچا. اور ایک اور فرق ہے کہ پیغمبر خدا دی ساری ازواج ان سارے دیاں ڈولیاں، پیغمبر خدا دی ازواج دی ڈولیاں خود انہاں دے وارث اٹھا کے دروازہ رسالت ماب تک چھوڑ کے آئے. اور جتنا ناز کرے شیعہ قوم اتنا تھوڑا ہے. انہاں دیاں ڈولیاں انہاں دے وارث خود اٹھا کے دروازہ رسالت تے چھوڑ کے آئے. اکلوتی ہے جناب سیدہ دی ماں کہ جس دے دروازے تے رسول صحرا پا کے گئے اور ڈولی لے کے واپس آئے. یعنی رسول اللہ اگر کسی دے دروازے تے چل کے گئے تو وہ جناب ختیجۃ الکبریٰ. اور پھر مسلمان نے بھی جس لے جناب ختیجۃ الکبریٰ دی عزت اور عظمت تے حملہ کیتا تو مسلمان بھی گھر بہ کے آپ ہی فیصلہ کر دیتا کہ ختیجہ تو بیوہ تھی، انہاں کہ ختیجۃ الکبریٰ بیوہ تھی. ایک عالم دین دا فکرہ میں نے یاد آگئے کہ ختیجہ بیوہ تھی، یہ مسلمان کہہ دیتے ہیں ختیجہ بیوہ. اور ایک طرف لکھ دیتا، تصویر دا دوسرا رخ دیکھو، ایک طرف آدن ختیجہ بیوہ تھی اور دوسری طرف کسی دا فضائل پڑھ کے آدن وہ کنواری تھی. بی بی ختیجہ بیوہ اور کسی اور دے واسطے نظریہ بن گیا کہ وہ کنواری تھی. کیونکہ ماں ہے، ماں دے بارے ایسی گفتگو نہیں ہو سکتی. نہ ہم کسی کا بیوہ پن جانتے ہیں نہ کسی کا کنوارا پن جانتے ہیں. کیونکہ ماں ہے اس واسطے ایسی گل نہیں ہو سکتی. لیکن اتنی گل ضرور کیتی جا سکتی ہے کہ ختیجہ وہ واحد ام المعصومین تھی جسے محمد کنوارے ملے تھے. جناب ختیجۃ الکبریٰ وہ واحد مستور ہے کہ جس نو پیغمبر خدا کنوارے ملے. باقیاں نو ملیں تو اس بی بی تو بعد ملے. سب تو پہلے رسول اس بی بی دے دروازے تے صحرا پا گئے اور اس تو بعد رسول کسی دے دروازے تے صحرا پا کے ڈولی لین واسطے نہیں کی. 80,000 اٹھ، ایک مورخ نے لکھا کہ 80,000 اٹھ دولت دلت. منہ چو لفظ کر لینا آسان ہے اور اتنا کم کرنا بہت مشکل. 80,000 اٹھ دولت. اور ایک عالم دین نے لکھا کہ اس بی بی دا مال اتنا زیادہ ہے کہ جناب ختیجۃ الکبریٰ دے مال دا پہلا اٹھ مکے دی حد دے چاہی اور آخری اٹھ یمن دی حد دے چاہی. اور ایک اور عالم دین نے لکھا، اور میں نے اس روایت دا بڑا لطف آندا ہے کہ عرب دے اندر اگر کسی غلام دا کمر بند سونے دا ہوندا ہی تو پھر پوچھنا نہیں پوندا کہ غلام کس دا ہے. ہر کسی نو پتہ چل جاندہ ہے کہ جس کے غلاموں کا کمر بند سونے کا ہو تو یقیناً یہ ختیجۃ الکبریٰ کا غلام. جنہ قلعیاں نال بی بی دے مال دے اٹھ بننے جاندے ہیں، ہر قلعہ یا سونے دا یا چاندی دا. اٹھاں دیا مہاراں سونے اور چاندی دیا. 80,000 اٹھ دولت دے لدوے اسلام تے خرچ کر. اور پھر کدی بی بی دے لب تے کوئی شکوہ نہیں آیا، کوئی پریشانی نہیں. جو آیا خندہ پیشانی نال برداشت کر گئی. اور ایک دن جناب رسالت مآب دے قریب آٹ کے بیٹھ گئی اور مسکرا کے بیٹھیا دیے، اے اللہ دا نبی، اے سارے عرب دے اندر کوئی ایک بھی ایسا انسان نہیں جڑا میرا مقروض نہ ہو. یعنی جو بھی عرب دے اندر ہے اس میرا قرضہ دینا. اور بی بی نے فرمایا، اے ہے میرے قرض داراں دی فہرست. اس تے سب دے نام بھی لکھے ہوئے، قرضہ بھی لکھا ہے. اور رسول نو بیٹھیا دی میں صرف اتنا آکھن واسطے ایک قرض داراں دی فہرست نپ لے اور عرب دے اندر ایک اعلان کرا، او ختیجہ کے ٹکڑوں پہ پلنے والو، او ختیجہ کے نمک خارو، او ختیجہ کے ٹکڑوں پہ پلنے والو.
बीबी आदि सब नू बुला ले और इकट्ठा कर ले काबे दे सहने च, दरम्यान च पर्दा लटका ले। अगे बीबी फरमाया अंदर तुसी मैं बहरा सा, बाहर तुसी तशरीफ रखो और सब मेरे कर्जदार मेरे अपने सामने बैठा लो। नबी फरमाया फिर क्या करा? बीबी फरमाया बस कुछ नहीं करना, सब नू बुला, ओ तेरी जात दा कलमा पढ़ ले, मैं कर्ज दी वसूली दी रसीद दे दी जासू। हर कोई आए, हर कोई ला इलाहा इल्लल्लाह पढ़े, हर कोई ला इलाहा इल्लल्लाह पढ़े, मैं कर्जे माफ कर दिया। इतनी बड़ी मलिका। और फिर इस तो मुश्किल वक्त आया कि जिसले बाइकाट हो गया, रसूल शेब अबी तालिब चले गए, और जिस टाइम शेब अबी तालिब का बाइकाट खत्म हो गया तो वापस आई बीबी, तो अरब दी औरतां ने आके जनाब खतीजतुल कुबरा नूं एक ताना दे, चुके अरब दी औरत है जिहड़ी ताना देन तो रुकदी नहीं, तो अरब दी औरत ने आके जनाब खतीजतुल कुबरा नूं ताना दिता कि मिल गई मुहम्मद नाल शादी करके। खतीजा तेनू के हासिल हो गया रसूल नाल शादी करके? उन्हें ताना दिता के मिले मुहम्मद नाल शादी करके, चाहे नहीफ और नाज़ायर कैफियत पलट के वापस आ चुकी है, लेकिन बीबी घबराई नहीं, मुस्कुराई और अरब दी औरतों की अख चख पा के मेरी सैन फरमाया तुम्हें क्या पता मैंने खोया क्या है, मैंने पाया क्या है? तुम क्या जानो मैंने क्या खोया, मैंने क्या पाया? इसलिए बीबी ने फरमाया ना तुम क्या जानो मैं की खोया थे, मैं की पाया। तो अरब दी औरतां ने वंड शुरू कर दी थी। वंड खतीजा मुहम्मद तू शादी तू पहले, तेरे कोल दौलत, तेरे कोल हीरे, तेरे कोल जवाहरात, तेरे कोल सोना, तेरे कोल चांदी, तेरे कोल गुलाम, तेरे कोल खुदाम, तेरे कोल कनीजा, माल तेरा अरब दा हर बंदा मकरूज आई, कदी काफला किसे पासे, कदी काफला किसे पासे, लेकिन अब्दुल्ला द यतीम नल तेरी शादी हो गई, आमिना दलाल नल तेरी शादी होगी, बस शादी हुई फिर दौलत खत्म, हीरे खत्म, जवाहरात गए, सोना गया, चांदी गई, गुर्बत तेरे ते आ गई, इफलास तेरे ते आ गया, नादारी तेरे ते आ गई। फाके बर्दाश्त करके वापस आ गई। जिसलिए उन्होंने वंड की थी और बीबी ने फरमाया अच्छा अगर तुसी वंड की थी हो तो अपना सवाल दोहराओ, और खतीजतुल कुबरा दा जवाब अपनी कब्र तक याद रखना। उन्हें फिर वंड की थी तेनू के मिलिया मुहम्मद नाल शादी करके, तंज ताना दिता के लग गया तेनू रसूल नाल शादी करके? उन्हें ताना दिता तो बीबी फरमाया सुनो अगर ताना दिते तो फिर मेरा जवाब सुन लो, दौलत मेरी गई, हीरे मेरे गए, जवाहरात मेरे गए, सोना मेरा गया, चांदी मेरी गई, गुर्बत आ गई, इफलास आया, नादारी आई, फाके बर्दाश्त कीते। बीबी फरमाया मैं सब कुछ बर्दाश्त कर गई, लेकिन मुहम्मद नू अपना बना के ज़ाहरा जैसी मस्तूर झोली च पा के मैं यारा इमाम दी मां बन गई। बीबी फरमाया कि मेरी इस तुवत की क्या फजीलत होवे कि जिसले यारा मासूम मैनू अम्मा आके सलाम करनगे। अबुल आइमा अली जैसा मेरा दामाद है और यारा इमाम मैनू मां आके सलाम कर। जमाना जाहिलियत भी जो इस्लाम नहीं आया, जाहिलियत दा दौर जो गलीज मुआशरा पैगंबर खुदा नू अमीन और सादिक आदा है, वो गलीज मुआशरा जनाब खतीजतुल कुबरा नू ताहिरा दे नाम तो याद कर दो। ताहिरा और इतना वसी दस्तरखान आई जनाब खतीजतुल कुबरा दा इस्लाम आन तो पहले भी लातादाद लोग रोजाना जनाब खतीजतुल कुबरा दे दस्तरखान ते खाना खाते। और लुत्फ वाली गल यह है कि दस्तरखान ते जितने भी बर्तन मौजूद होंगे सब सोने चांदी थे। और जिस टाइम लोग खाना खा के उठते हैं तो बीबी अपने उस खास गुलाम जिसका नाम तारीख ने मैसरा लिखे, तो बीबी उस मैसरा ने बुला लेंदी और बीबी फरमाए इनसे कहो ये जो जा रहे हैं इन्होंने जिन बर्तनों में खाना खाया है वो सारे बर्तन उठा के साथ ले जाए, क्योंकि खतीजतुल कुबरा के दस्तरखान पे एक दफा इस्तेमाल हुआ बर्तन फिर दूसरी दफा इस्तेमाल नहीं होता। इतनी बड़ी मलिका, इतनी बड़ी ताहिरा और इतनी बड़ी सिद्दीका बीबी कि जिसने हर मुश्किल वक्त पैगंबर खुदा दा साथ दिता और अपना सब कुछ रसूल ते कुर्बान कर दिता। और हादे है
کہ اسلام تے سب کچھ قربان کر کے 3 سال جناب ختیجۃ الکبریٰ شیب ابی طالب جو پتے کھائے، 3 سال بطول دی ماں شیب ابی طالب جو پتے کھاندی رہی، جس دا زمانہ محتاج آئی، جس دا زمانہ مقروض آئی، وہ ایک پھٹی ہوئی چادر تے سوندی رہی ہے 3 سال، لیکن پھر بھی جناب ختیجۃ الکبریٰ دی ایک کوشش ہوندی ہے کہ اللہ دا نبی میرے تے راضی رہے، نبی میرے تے راضی رہے، نبی نو میری وجہ تو کوئی شکوہ یا پریشانی نہ۔ 3 سال جناب سیدہ دی ماں پتے کھاندی رہی، اتنی کمزور ہو چکی ہے محمد دی دھی دی ماں۔ آج 10 ماہ رمضان آخری وقت پئی جناب ختیجۃ الکبریٰ تھا، بیمار ہئی جناب ختیجہ، پتے کھا کھا کے اتنی کمزور ہو چکی ہے۔ یارو امام دی ماں بستر تے میری سین لیٹی ہوئی ہے، رسول خدا سر دے قریب بیٹھ کے رو رہے ہیں، آنسو رسول دے ویکس نہ تے میری سین نو بیماری بھول گئی، ادھی اللہ دا نبی میری خدمت جو کوئی کمی رہ گئی ہوئے تو میں پہلے معافی منگ دیا۔ حضور فرمایا نہیں ختیجہ، تو میری اس وقت مدد کی تھی جس وقت لوگ میں نو چھوڑ کے چلے گئے، روندہ صرف اس واسطے بیٹھا میرے کول کچھ نہیں، تو اپنا سب کچھ میرے قدمت تے وارے آؤ، تو اپنی ساری دولت میرے تے قربان کی تھی۔ ختیجہ لوگ میں نو پتھر مار دیان، میں زخمی ہو کے گھر آندائی، ایک تو کلی آئی جڑی میری زخمی بدن تے پٹیاں بندی آئی، میرا کچھ بھی نہیں تو سب کچھ میں نے دے دیتا، تے میں تیری زندگی دے آخری لمحے تیری بس اتنی ہی منت کردہ، دنیا چھوڑن تو پہلے میرے کول کوئی شے منگ لے۔ اس لئے رسول فرمائے نا دنیا چھوڑن تو پہلے میرے کول کوئی شے منگ لے۔ بیمار جو آئی رو پئی، رسول دا چہرہ ویکھ کے دیئے کوئی کمی ہوندی تو میں منگ دی، اللہ دا نبی میں نو کمی کوئی نہیں، رسول فرمائے نے میں آدھا منگ لیا، ہاتھ جوڑ کے دیئے پہلے تے اے دیکھو عالمین دا رسول میرے سر دا تاج، عزاداروں پھر اپنا بیماری نال کمبدا ہاتھ ودھا کے دی، او 5 سال دی بطول میری دیئے جڑی یتیمی دا انتظار بیٹھی کر دیئے، جو مٹی تے بے کے روندی بیٹھی ہے، پھر آدھیے میں جان دیاں علی جیسا کائنات دا شریف ترین امام میرا داماد بن سی، یہ بھی ادھی میں اے بھی جان دیاں خدا میں نو حسن حسین جیسے نواسے عطا کر سی، جتنی بیمار آئی میری سین نو بیماری بھول گئی، اٹھی ہے رسول دا چہرہ ویک کیا دیئے، میں بھی جان دیاں اللہ زینب کلثوم جائیاں میں نو نواسیاں دے سی، میں بھی جان دیاں امام حسن علیہ السلام تو لے کے سرکار قائم تک 11 امام میں نو اماں آگ کے سلام کر سن، اللہ دا نبی میری زندگی کوئی کمی ہون دی تو میں منگ دی، رون واسطے ایک فکرہ کافی ہے، رسول فرمایا میری حسرت دنیا چھوڑن تو پہلے کچھ منگ لے، ہون بیمار اٹھی ہاتھ دی ٹیک بنائی ہے، تو دوسرا ہاتھ ودھا کے سڈ مار کیا دیا، زہرا ذرا میرے قریب آ، جناب سیدہ چادر سنبھال کے روندی ہوئی میری سین ماں دے قریب آ کے نالو کے بہ گئی، اماں حکم دھی نو نال بٹھا کے
جناب خدیجۃ الکبریٰ نے سجا ہاتھ رکھیا دھی دے سر تے اور رسول اللہ دا چہرہ ویکھ کے میری سین رو کے فرمایا ہون سوچ کے دسو میں منگ لواں؟ نبی آدن منگنا آدھیے بس صرف ایو کچھ منگ دیاں اللہ دا نبی تیرے دشمن ڈھیرے نے تے میری ہکا دیئے اللہ دا نبی عرب تیرا دشمن ہے تے میری ہکا دیئے اللہ دا نبی میرا پتر کوئی نہیں میرا پتر ہوئے آ تو میں تیرے تو کدی کچھ نہیں منگنا میری ہکا دیئے تے منگ دی میں صرف ایو کچھاں آج 10 ماہ رمضان اتنی خدمت دے سلے چ میرے نال صرف اتنا وعدہ کر دے وہ میرے بعد میری زہرا روسی نہیں میرے بعد میری دھی نو کوئی جھڑک نہ دے سی میرے بعد میری دھی دکھی نہ ہوئے بس ماں دا منگنا ہی کہ رسالت ماں پر رو حضور دا روندہ چہرہ ویکھیا دی تسی روندے کیوں حضور فرمایا ختیجہ میں اللہ دا نبی تیرے نال وعدہ کردہ جب تک میں دنیا تے ہاں میرا وعدہ ہویا تیری دھی نہ روسی اس لئے بی بی سنیا نا بے رسول تو اے فرما رہے ہیں کہ جب تک میں دنیا تے ہاں میرا وعدہ ہویا تیری دھی نہ روسی تو رو کیا دی اللہ دا نبی تو تواڈے بعد جس لئے رسول فرمایا بی بی فرمایا نا کہ تواڈے بعد اس ٹائم رسول رو کے فرمائیں دن میرے بعد میری امت جانے تے بازار جانے اور دربار جانے لفظ دربار سن کے جناب خدیجۃ الکبریٰ تڑپ کے رو پہ بی بی فرمایا کیا میری دھی دربار چ ویسی رسول رو کے فرمایا ہاں تیری دھی دربار ویسی ہدی اللہ دا نبی میں دنیا پہ چھوڑ دیاں ذرا وہ منظر وکھا میری دھی دربار کی میں ویسی عالمین دے رسول رو پہ رسول فرمائے ختیجہ وہ منظر نہ ویک انج نہ ہوئے جو ساہ مکن تو پہلے مک جاویں انج نہ ہوئے جو تیرے ساہ مکن تو پہلے مک جاویں آدھی اللہ دے نبی ذرا منظر وکھاؤ رسول اللہ نے جو انہیں ہاتھ دا اشارہ کیتا فرمیندن میری انگلی دے درمیان نے چویک جس لے جناب خدیجۃ الکبریٰ نے انگلی دے درمیان نے چویکھیا تے میری سین رو پئی رسول فرمیندن کے ویکھئی کمب دے لہجے نال بی بی ایک وین کیتا ہے آدھیے تواڈے ممبر اتے کوئی ہور بیٹھے ماحول ہے مثال کچہری بی بی آدھیے بن سائلہ زہرا کھڑی حق منگ دیئے اتے تخت نشی انکاری رسول جو انگلی دے درمیان پہ وکھیں دیان بی بی اگلا جملہ یو جی آکھے دل مندے کائنات حل گئیو سی نبی دا چہرہ ویکھے آدھیے بیٹھے ہس دے ہیں نا اصحاب تیرے میری دھی دی دیکھ لاچاری قیامت خید فکر ہے بی بی آدھیے بیٹھی سند دے پرزے آئے چن دیئے میری زہرا دردہ ماری بس رسول منظر پہ وکھین دین جناب خدیجہ نبی دے سامنے ہاتھ جوڑ کے آدھن اللہ دا نبی میں تیری اتنی خدمت کیتی ہے ہر شے تیرے قدمہ تواری آج میں دنیا پہ چھوڑے نہیں اللہ دا نبی میرے کول تا اتنے بھی پیسے کوئی نہیں میں کفن خرید لواں جے ہو سکی تا اپنے موڈے دی چادر دا میں نو کفن پواوے خدا دی قسمیں یہ گل پہ کر دیا جناب زہرا روندی ہوئی بابے دے سامنے نکے نکے ہاتھ بان کے دیا بابا ذرا چہرہ وے ہے کہ میری ماں دنیا چھوڑ کے ٹر گئی ہے 5 سال دی رسول دی دھی روندی ہوئی ماں دے جنازے تے جھڑیے شالا کوئی دھی ماں دا ایو جیا جنازہ نہ ویکھے کہیں دھی نو ماں دا ایو جیا جنازے تے نہ جانا پوے
ماں دے میت جھڑ کے آدھی اماں مینوں دسیا میں جو 5 سالاں دی اماں میرا بھرا بھی کوئی نہیں اماں بابے دا زمانہ دشمن ہے کہندے سارے چھوڑی وے نہیں ہے اتنے جناب زہرا نے وین کیتے یا جبرائیل نازل ہویا رسول دے قدم چوم کے آدھے اللہ دا نبی اللہ پیا دے بطول نو ماں دے میت تو ہٹا میرا عرش پیا حل دے رسول اگا ودے دھین ماں دے میت تو بوس دے کے جدا کیتا ایو وین دسانو خام دے میاں دا جناب زہرا تسا بڑے دکھ وے کے رسول دی دھی 18 سالیں توڑے وال بھی چٹے ہو گئے لیکن ایک دوگ سانو کھا گیا جدہ ماں دے میت تے گئیاں میں توانو جھڑکا دے من اللہ تک کوئی نہ توانو تماچے مارن اللہ تک کوئی نہ کربلا دا میدان آئی تیرے حسین دی لاش آئی 4 سالان دی دھی آئی جڑی پیو دے اتے جھڑ دی آئی کہلے ظالم تماچا مریم دائی کہلے 4 سالم دی دھی فراد دوڑ دی آئی کہلے اکبر دی لاش تے وہم دی آئی وات بابے دے قاتل نوا دی آئی ظالم نمار میرے پیوں دے چھوڑا ویڑا لائی کوئی نہیں رہیا اللہ لعنت اللہ علی اعدائہم اجمعین من یومنا حاضر الى قیام یوم الدین خدایا حضرت امام حسین علیہ السلام دی عزت اور عظمت صدقے ساری عبادت کو قبول فرماؤ خدایا تمام مومنین و مومنات تے گناہ معاف فرماؤ خدایا جناب زہرا دی یتیمی دے صدقے ولی عصر حضرت امام زمان علیہ السلام دے ظہور تعجیل فرماؤ خدایا جس مومن نے اس مشن جو معاونت کی تھی یہ سب دے رزق جو وسعت عطا فرما بالخصوص المہدی نیٹ ورک دے جتنے بھی نوجوان میرے بھائی ہیں جو اس رنگ نال بھی ذکر حسین جاری رکھے ہوئے اور ہر مومنٹ تک پہنچا رہے ہیں خدایا انہاں دے رزق جو وسعت عطا فرما بالخصوص سید علی رضا نقوی معظم علی اور سید فرقان علی شاہ صاحب دی توفیقات اضافہ فرما